تشریف لا رہے ہیں میری مراد حضرت مولانا قاری خالد مجاہد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ العلی الکبیر المتعال، والصلاة والسلام على صاحب الشرف والکمال۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا، وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہم صل وسلم علی نبینا محمد۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ قال النبي صلى الله عليه وسلم: أنا سيد ولد آدم يوم القيامة۔ وقال صلى الله عليه وسلم: أنا أكثر الأنبياء تبعا يوم القيامة۔ وقال صلى الله عليه وسلم: أنا أول شافع وأول مشفع۔ وقال صلى الله عليه وسلم: أنا أول من يقرأ باب الجنة، أو كما قال صلى الله تعالى عليه وسلم: یا الہی، جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، شہر ڈسکا، ضلع سیالکوٹ دے غیور باشعور باوقار مسلمانوں، مرکزی جمعیت اہل حدیث اور یوتھ فورس دے شاہینوں، مختلف علاقیاں چوں محبت و عقیدت دے جذبات لے کے آنے والے معزز مہمانوں،
اللہ تعالیٰ دی بارگاہ جلیلہ اندر دعا ہے اللہ کریم ساڈی حاضری نو ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ جس طرح آج محبوب دی عظمت محبوب دی سیرت دے حوالے نال آپ دے شان و مقام دے حوالے نال اس مقام تے مل بیٹھے ہیں، اللہ زندگی اندر مکے مدینے کٹھیاں فرمائے، اللہ قیامت والے دن حضور دے حوض کوثر تے کٹھیاں فرمائے، اور آپ دے خوشبودار ہتھاں چوں اللہ مینوں تینوں سب نوں جام کوثر نصیب فرمائے۔ اور اللہ تعالیٰ تمام منتظمین حافظ سلمان صاحب دے جتنے رفقا نے اللہ پوری ٹیم نو اجر عظیم عطا فرمائے۔ میرے دائیں بائیں علماء کرام قائدین تشریف فرمانے، میں چونکہ وقت بڑا مختصر ہے میں دعا کرنا اللہ تمام میرے علماء دیاں زندگی اندر برکت فرمائے، یوتھ فورس دے جوانہ دی اللہ قدم قدم تے حفاظت فرمائے۔ حضرات ماہ ربیع الاول ہے، نبی پاک دی ولادت با سعادت دا مہینہ، ماہ ربیع الاول ہے، آپ دی ہجرت دا مہینہ ماہ ربیع الاول ہے، آپ دی وفات پاک دا مہینہ ہے۔ حضرات میں لمبی بحث اندر نہیں جانا چاہتا، آپ دی پیدائش دی ولادت با سعادت دی تاریخ اندر شدید اختلاف ہے، کوئی مائی دلال سینے تے ہاتھ مار کے نہیں کہہ سکتا کہ 12 ربیع الاول ہی آقا دی ولادت دا دینے، نہیں 2 ربیع الاول دی تاریخ بھی موجود ہے۔ حضرات نبی پاک دی ولادت دے بارے مولانا احمد رضا خان دا فتاوہ پڑھ لو، 8 ربیع الاول آپ دی ولادت دسی گئی۔ ہاں محمود پاشا فلکی پڑھ لو، 9 ربیع الاول ثابت کر چکے نے، ابو الفدا نے 10 ربیع الاول ثابت کیتا ہے، شیعہ مورخین دے نزدیک 17 ربیع الاول ہے، پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دے نزدیک 10 محرم ہے۔ کیڑی تاریخ ہے؟ حضرات آئیے سوچئے کہ آپ دی ولادت دی تاریخ اندر اتنا بڑا اختلاف ہے تو کیوں؟ عید الفطر مہینہ شوال تاریخ پہلی کسے جماعت دا اختلاف نہیں، کیوں؟ آپ نے تاریخ بھی دسی، مہینہ بھی دسیا، آپ نے عید منا کے نمونہ بھی پیش کیتا۔ عید الاضحیٰ آئی، ماہ ذوالحج ہے، تاریخ 10 ہے، کس طرح عید ادا کرنی ہے حضور نے اپنی زندگی دا نمونہ پیش کیتا ہے، پڑھ کے دکھائی، کسے جماعت دا اختلاف نہیں۔ حضرات اللہ دی قسمیں 63 سالہ زندگی اندر 23 سالہ نبوت دی زندگی اندر حضور ایک بار بھی اے عید منا دیں دے اختلاف رہنا سی؟ سارے بولو، اختلاف نہیں سی رہنا۔ آج اختلاف ہے تو کیوں؟ پوری توجہ نال میں انشاءاللہ بڑا شارٹ کٹ گفتگو کرانگا۔ اختلاف کیوں ہے؟ پورا ذخیرہ حدیث پڑھ لو، سیاستہ پڑھ لو، نبی پاک نے اپنی پاک زبانوں اپنی ولادت دا نہ مہینہ دسیا ہے نہ سرکار نے تاریخ دسی۔ تاریخ دیاں کتاباں نے، حدیث دی کسے کتاب اندر آپ نے ولادت دا مہینہ دسیا ہے کہ میں کس مہینے پیدا ہویا؟ آپ نے کوئی ولادت دی تاریخ دسی ہے؟ بولو۔ اور نہیں، بس آپ نے اتنا فرمایا میں سوموار نو پیدا ہویا، آپ نے سوموار نو چنڈیاں نہیں لگائی ہیں، آپ نے فرمایا میں سوموار نو پیدا ہویا، آپ نے ریلی نہیں نکلوائی، آپ نے فرمایا میں سوموار نو پیدا ہویا۔ حضرات نوجوانہ نے لڑیاں نہیں پائیاں، نبی پاک دے صحابہ وچوں کسے گروہ نے پنگڑا نہیں پایا۔ حضرات نبی پاک دی صحابیات وچوں کوئی نبی پاک دی کلمہ پڑھنے والی ہائے ہائے ننگا چہرہ کر کے سکرین تے نہیں آئی، پبلک دے سامنے نہیں آئی۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے سوموار دا دن دسیا ہے، اور آپ دی سیرت کیا ہے، آپ دا نمونہ کیا ہے؟ آپ نے سوموار دا روزہ رکھیا ہے۔ ایک کم بڑا اوکھا ہے، اینیاں دیگاں پکیاں وہ کون کھائے گا؟ اینا دیگاں پکیاں نے وہ۔ حضرات آپ نے اپنی ولادت دا مہینہ تاریخ نہیں دسیا، آپ نے فرمایا ولدت یوم الاثنین، میں پیدا ہویا سوموار دے دن۔
آپ نے کی کیتا بولو؟ سال بعد، سال بعد، سال بعد، بولو اچھی بولو۔ اور مسلمانوں، میرا نبی معمولی ہستی نہیں جدے آن دی خوشی منان واسطے 360 دن انتظار کیتا جائے، 12 مہینے انتظار کیتا جائے کہ وہ دن آئے گا سرکار دی خوشی کران گے۔ رب ذوالجلال دی قسم ہے، میرا اس مسلک نال تعلق ہے، میرا اس گروہ نال تعلق ہے، میرا اس جماعت نال تعلق ہے جو نبی پاک دی خوشی واسطے سال پر انتظار نہیں کر دے، ہر لمحہ خوشی، ہر پل خوشی، ہر آن خوشی۔ نبی پاک دے آن دی 24 گھنٹے زور اندر بھی بولو اللہ کر کے مر جو مدینے جا کے، آپ دے آن دی فجر اندر بھی خوشی ہے۔ اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید۔ ظہر اندر نبی پاک دے آن دیا خوشیاں نے، عصر اندر بھی خوشیاں، مغرب اندر عشاء اندر۔ اللہ اللہ اللہ، حضرات گرامی میرے پاک نبی دی ذات عام ذات نہیں، معمولی ذات نہیں، بڑی اعلیٰ ذات میرے نبی دی۔ اللہ پاک نے میرے پاک نبی نو اونچی شان عطا فرمائیاں، مالک کائنات نے میرے پاک نبی نو اعلیٰ مرتبے عطا فرمائے۔ اللہ اکبر کبیرہ، اتنی شان والا نبی ہے، اتنی عظمت والا نبی ہے، میں سال انتظار نہیں کر سکتا نبی پاک دے آن دیا خوشیاں واسطے، مینوں تے ہر آن خوشی رہندی ہے۔ اللہ اللہ اللہ، اسے واسطے میں پاکستان دی گلی گلی کہہ رہے ہیں، دل جان جی دے نا لاؤنا ہے او دا نام محمد سونا ہے۔ ذرا اچھی کہو سبحان اللہ، ہاتھ لہرا کے کہو سبحان اللہ۔ سنو پیار دیاں گلاں، دل جان جی دے نا لاؤنا ہے او دا نام محمد سونا ہے۔ اللہ اللہ اللہ، بڑا پیارا جملہ ہے، صدقے جاواں قربان جاواں۔ انج رکھیا رب نے نا چن کے، گیا کمب براق بھی نہ سن کے۔ کہہ دے پھر کہہ دے، انج رکھیا رب نے نا چن کے، گیا کمب براق بھی نہ سن کے، گیا کمب براق بھی نہ سن کے، اونا ورگا پلا کوئی آنا ہے، اونا ورگا پلا کوئی ہونا ہے، جیدہ نام محمد سونا ہے۔ اللہ اکبر کبیرہ، حضرات توجہ فرمانا۔ کیوں بحث پہ کر دیو شالاتے، کیوں بحث پہ کر دیو؟ آقا بشر بن کے آئے، نور لے کے آئے، بشر بن کے آئے نور، سارے بولو نور لے کے آئے۔ کیوں بحث پہ کر دیو شالاتے، ان سدیا رب اسماناتے، جیڑا فلکاں دا بنیا پرونا ہے، جیڑا فلکاں دا بنیا پرونا ہے، او دا نام محمد سونا ہے۔ اللہ اللہ اللہ، دل جان جی دینا لانا ہے، او دا نام محمد سونا ہے۔ سبحان اللہ سبحان اللہ، کیا عظمت میرے آقا دی، کیا شان میرے مصطفیٰ دا ہے۔ دل حشر دلوں کی رول ویسن، سب یار یارانو بھول ویسن، سب یار یارانو بھول ویسن۔ ہاں جن کم اساڈے آنا ہے، او دا نام محمد، او دا نام محمد۔ لوگ ساڑھے والی اشارے کر دینے، توجہ کرنا، سوائے ابلیس کے سبھی خوشیاں منا رہے ہیں۔ ہائے اللہ میری توبہ، اور اسی کھلے دل دے لوگا، اسی کھلے مزاج دے لوگا۔ اللہ اللہ اللہ، میرا مسلک امن والا ہے، میرا مسلک امن والا، میری یوتھ فورس امن والی، مرکزی جمعیت امن والی۔ اسی گالی گلوچ دی جنگ والے نہیں، اسی دلائل دی جنگ والے ہیں۔ ایماندار نہ دسو، گھر مہمان آندا ہے کہ نہیں؟
जिन्ना घर आउंदा बोले, दूजा तकलीफ ना करे। जिन्ना बाहर लिख के लाया ना नो एंट्री, वो ना बोल। क्यों भी मेहमान आउंदे ने, सारे बोलो खुशी हुंदी है मेहमान दे आण दी। बोलो मेहमान आए खुशी हुंदी है, सियाणियां नूं भी अयाणियां नूं भी सारिआं नूं खुशी हुंदी। सारे बोलो सियाणियां नूं भी खुशी हुंदी है, सारे बोलो नियाणियां नूं भी। ये दसो सियाणियां दी ते अयाणियां दी खुशी एक जैसी है? बोलते नहीं हो। सियाणियां दी खुशी की है, तवज्जो मेरे वल, मेहमान आया है मोहब्बत बढ़ेगी। सियाणियां दी खुशी की है, तवज्जो, मेहमान आया है नफरत मिटेगी, शकरंजियां मिटणगियां, मोहब्बत बढ़ेगी, रिश्तेदारी मजबूत होएगी, ताल्लक मजबूत होणगे, मोहब्बत बढ़ेगी, प्यार बढ़ेगा। ये सियाणियां दी खुशी है, ये सियाणियां दी खुशी है ते न्याणियां नूं भी खुशी है। मेहमान आया है अम्मी बिरयानी पकाएगी। मेहमान आया अम्मी, और खुशी सियाणियां नूं भी है, खुशी अयाणियां नूं भी है। सियाणियां दी खुशी और है, अयाणियां दी खुशी और है। सियाणियां दी खुशी संजीदा खुशी है, सियाणियां दी खुशी सुलझी खुशी है। अयाणियां दी खुशी पेस्ट्रियां खाण वास्ते, केक खाण वास्ते, मिठाई दे डब्बे खाण वास्ते, जूस दे डब्बे पीण वास्ते। अल्लाह अल्लाह अल्लाह। मुसलमाना मेरी खुशी सियाणियां वाली है। क्यों? मेरी उम्मत दे सियाणे कौन ने? अबू बकर सिद्दीक सियाणे। इस उम्मत दे सब तो दना कौन? उमर फारूक दना। इस उम्मत दे सब तो सियाणे उस्मान अली। अल्लाह अल्लाह अल्लाह। साडी खुशी नबी पाक दे सहाबा वाली, साडी खुशी सियाणियां वाली, न्याणियां वाली नहीं। न्याणियां वाली मैं कदों कहना फलां मसलक नूं खुशी नहीं, सारियां नूं खुशी है। कईयां दी सियाणियां वाली, कईयां दी न्याणियां वाली। और जिन्हां दी न्याणियां वाली खुशी है, उन्हां दे मुंडियां ने पट्टियां बनियां ने, मोटरसाइकिल दियां बैंसरियां कड्डियां ने, इधर जा रहा इधर जा रहा है। जोर दी अजान भी हो गई, असर दी अजान भी हो गई, मगरब दी हो गई, टस तो मास नहीं है, बस इधर जा रहे इधर जा रहे। सारा दिन वारा गर्दियां करके घर आ गया। लो जी महबूब की आमद मरहबा। ना फजर पड़ी, ना जोहर पड़ी, ना असर पड़ी, सारा दिन बाजारां च फिरदा रहा। नबी पाक ने फरमाया बुरी जगह बाजार है, बेहतरीन जगह मस्जिद है। बुरी जगह बाजार है, बेहतरीन सारे बोलो मस्जिद है। अल्लाह अकबर कबीरा। मुरीद के ना हाफिज अताउर रहमान साहब अल्लाह उन्होंने उम्र दराज के, और ने एक दिन 12 रबीउल अव्वल ना दिने प्रोग्राम रख लिया। मेरी भी तकरीर सी, मैं क्या यार वेखो लोग कोई कुछ कर रहे हैं, कोई कुछ कर रहे हैं, ते आपां ओ काम करिए जेड़ा हजूर मिशन लेके आए ने, जेड़ा आका मिशन लेके आए। लोग खामोश हो गए, पता नहीं की कहने लगा है। मैं क्या आज ऐलान कर दो, झंडी लानी है ते पक्की पक्की लानी है। वो झंडी नहीं लानी जड़ी 12 नूं लगे ते 13 नूं चढ़ जाए। वो कच्ची झंडी नहीं लानी जड़ी 12 नूं लाइए 14 नूं चढ़ जाए। कोई चढ़ जाए, कोई खंबे दियां तारां चढ़ जाए, वो झंडी नहीं लानी। वो झंडी लानी जड़ी कबर तक नाल जाए। आओ नबी दी सुन्नत वाली झंडियां ला लो। अल्लाह अकबर कबीरा। 12 बंदियां दाढ़ी रख ली। बोलो अल्लाह दी कसम, मैनू कोई कहे ना लो जी फलां इलाके में मिलाद की खुशी में 50 बंदे बेनमाज नमाजी बन गए, मैं कहूँगा मरहबा। कोई कहे फलां इलाके में इतनी औरतों ने पर्दे का वादा कर लिया, मैं कहूँगा मरहबा। कोई कहे इतने लोग थे जिन्होंने माशाल्लाह माशाल्लाह गाने ड्रामे से तौबा कर ली, सानू खबर किस। लो जी फलां इलाके में एक चौधरी ने 60 पाउंड का केक काटा। फलां इलाके में एक चौधरी ने 50 देगें पका दी। और यार खान पीन दे चक्कर चो बाहर निकलो, कोई हजूर दे मिशन दी गल भी सुनाओ, कोई हजूर दे मिशन दी गल सुनाओ। सारी जिंदगी टुक्कर पानी ते ही रहना है, ये ते सारे ही खा रहे ने। मेरे पाक नबी जनाबे मोहम्मद
آپ نال نسبتاں جوڑو، تعلق جوڑو۔ اللہ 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 کیوں جی دی نسبت نبی پاک وال ہو جاندی ہے او مسلمانوں دے دوویں جہان سور جاندے۔ اسی تاتے پاکستان دی گلی گلی کہنے آ حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، سارے کہو سبحان اللہ۔ حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، سو رب دی جگ اندر انہ عزتیں پائیاں نے۔ اللہ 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 صدیق بھی جنتی ہے، فاروق بھی جنتی ہے، صدیق بھی جنتی ہے، فاروق بھی جنتی ہے، عثمان بھی جنتی ہے، حیدر بھی جنتی ہے۔ خوشخبریاں میرے آقا نے لوگوں خود فرمایا نے، خوشخبریاں میرے آقا نے لوگوں خود فرمایا نے۔ حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے۔ ایک جملہ بڑے پیار والا ہے، توجہ فرمانا ذرا، اللہ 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 محبت دی بات سننا ذرا۔ مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آیا، مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آیا، جو دائی حلیمہ نے لوگوں عصمت پایا نے، جو دائی حلیمہ نے لوگوں عصمت پایا نے۔ حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے۔ اللہ اکبر کبیرہ، جنہ مکہ ویکھیا مدینہ ویکھیا ہے، کیوں نہ انہاں دا تذکرہ بھی کر جاواں۔ سبحان اللہ سبحان اللہ، توجہ فرمانا ذرا۔ ان آکھیاں دی قسمت تو جند جان کراں صدقے، ان آکھیاں دی قسمت تو جند جان کراں صدقے، جن اکھیاں نو مولا نے او گلیاں وخائیاں نے، جن اکھیاں نو مولا نے او گلیاں وخائیاں نے۔ حسنین دے نانے نال جن پکیاں لائیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نسبت نال پیار کر لو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت نال پیار کر لو، نبی پاک دے مشن نال پیار کر لو۔ سبحان اللہ سبحان اللہ۔ جشن چھوڑو مشن اپناؤ، میرے پاک نبی دا مشن اپنایا، دنیا بھی سمر جائے گی، عقبہ بھی سمر جائے گی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا مشن اپنا لو، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دا مشن اللہ دی عبادت، میرے نبی دا مشن اللہ دی توحید۔ سبحان اللہ سبحان اللہ۔ آؤ لوگو میرے کملی والے دے مشن تے آ جاؤ۔ مالک کائنات دا قرآن میرے محبوب پاک دا تذکرہ کر رہا ہے۔ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ پاک نے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی آن دا تذکرہ فرمایا ہے، آپ دے مشن دا تذکرہ فرمایا۔ سبحان اللہ سبحان اللہ۔ مالک نے فرمایا کوئی شک والی بات نہیں، پکی بات ہے، اللہ نے مومنات احسان کر چھڑیا ہے۔ اللہ نے مومنات سارے بول، اللہ سونے تیرے تے احسان اور بھی بڑے نے۔ اکھاں دیتی آئی مولا تیرا احسان ہے کہ نہیں؟ بولو۔ اللہ سونے کن دیتے ہی سنن واسطے تیرا احسان ہے کہ نہیں؟ اللہ زبانہ دیتی ہی بولن واسطے تیرا کتنا بڑا احسان۔ اللہ اللہ اللہ، دل دماغ عطا فرمایا، اللہ تیرا کتنا بڑا احسان۔ پورا قرآن پڑھ لو، اللہ پاک نے کتے نہیں فرمایا بندیوں میں توڑی اکھیاں بڑھا کے توڑے تے احسان کیتا ہے، میں تنو کن دے کے توڑے تے احسان کیتا، زبان دے کے توڑے تے احسان کیتا، اولاد دے کے توڑے تے احسان کیتا۔ نہیں فرمایا نہیں فرمایا، اکو نعمت جیدہ نہائے محمد۔ فرمایا مومنو یاد رکھنا،
میں مصطفیٰ دے کے توڑے تے احسان کیتا، باقی نعمتاں یاد کروائیاں، باقی نعمتاں دا تذکرہ قرآن نے کیتا ہے۔ سن لو قرآن، اللہ پاک نے اپنی نعمتاں اپنی مخلوق نو کیویں یاد کروائیاں۔ مالک نے فرمایا 30واں پارہ، أَلَمْ نَجْعَلْ لَهُ عَيْنَيْنِ أَلَمْ نَجْعَلْ لَهُ عَيْنَيْنِ وَلِسَانًا وَشَفَتَيْنِ۔ اللہ نے اکھیاں دا تذکرہ فرمایا، زبان دا ذکر فرمایا، ہونٹاں دا ذکر فرمایا۔ اے نہیں فرمایا میں تیرے ہونٹ بنا کے تیرے تے احسان کیتا، احسان کیتا ہے کر کے جتایا نہیں، لیکن مصطفیٰ دیاں واریاں آئیاں، اللہ پاک نے احسان جتلایا ہے، کیونکہ سب تو بڑا احسان ہے، سب تو بڑا انعام ہے، سب تو بڑی اللہ پاک دی نعمت ہے۔ باقی نعمت اللہ نے کیویں یاد کروائیاں؟ 30واں پارہ سورہ نبا، خالق کبریا نے فرمایا أَلَمْ نَجْعَلِ الْأَرْضَ مِهَادًا وَالْجِبَالَ أَوْتَادًا وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا وَجَعَلْنَا نَوْمَكُمْ سُبَاتًا وَجَعَلْنَا اللَّيْلَ لِبَاسًا وَجَعَلْنَا النَّهَارَ مَعَاشًا وَبَنَيْنَا فَوْقَكُمْ سَبْعًا شِدَادًا وَجَعَلْنَا سِرَاجًا وَهَّاجًا۔ میرے اللہ نے نعمتاں یاد کروائیاں، میرے اللہ نے نعمتاں دا تذکرہ ضرور کیتا ہے۔ اللہ اللہ اللہ، انسان تیری زمین دا تذکرہ فرمایا، آسمان دا تذکرہ فرمایا، رات دا تذکرہ فرمایا، دن دا تذکرہ فرمایا، تیری نیند تے آرام دا تذکرہ فرمایا، تیرا جوڑا بن کے آن دا تذکرہ فرمایا، بارش دا تذکرہ فرمایا، اے نعمتاں یاد دلوائیاں۔ اللہ اکبر کبیرہ، میرے مصطفیٰ دیواری آئی، لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى المؤمنین۔ اللہ جی باقی احسان تے جتلائے نہیں، اے سونا کملی والا کتنا بڑا احسان ہے، اللہ جتلایا۔ آواز آئی اے باقی نعمتاں، اے اکھیاں، اے کان، اے زبان، اے ہونٹ، اے دل دماغ میں عیسائیاں نو بھی دیتے، یہودیاں نو عطا کیتے، ہندوਆਂ تے سکھاں نو عطا کیتے، باقی ساریاں نعمتاں ہر قسم دے لوگاں نو دتیاں نے۔ کملی والا مصطفیٰ صرف مومناں نو دیتا ہے۔ کملی والا صرف بولو اسی کملے ہاں، اپنا محبوب نورین دے چھڑیے، اور رب نے سانو دیتا ہے، سید البشر ہے، عام بشر نہیں، سید البشر ہے، عام بشر نہیں، سید البشر ہے، نسل انسانی کے سردار۔ آپ نے فرمایا آنا سید ولد آدم یوم القیامہ، دنیا تے سرداری ہے ہی ہے۔ آپ نے فرمایا او لوگوں قیامت والے دن بھی میں اولاد آدم دا سردار بن کے آواں گا، قیامت والے دن بھی میں اولاد آدم دا یعنی سید البشر بن کے آواں گا، قیامت والے دن بھی میں اولاد آدم دا سردار بن کے آواں گا۔ اللہ اکبر کبیرہ، دنیا تے بھی اللہ پاک نے سرداری عطا فرمائی، قیامت والے دن بھی اللہ میرے مصطفیٰ نو سرداری عطا فرمائے گا۔ اور کتنا پروٹوکول ہوئے گا میرے مصطفیٰ دا میدان حشر اندر، کتنا اعلیٰ مقام ہوئے گا میرے آقا دا قیامت اندر۔ آپ نے فرمایا اللہ جنت نو داخل کرنے واسطے، جنت داخل کرنے واسطے 120 لینا لوائے گا، صفاں بنائے گا۔ کنیاں سارے بولو، جدھر ریاضی جو نمبر ٹھیک ہے نوچی بولو۔ 120 لینا کدھر جا رہی نے؟ بولو سارے بولو۔ 120 لینا 120 صفاں کدھر جان گیاں؟ نہ کوئی تکے، نہ کوئی چپیڑ، نہ کوئی سوٹی، نہ کوئی گاڑ۔ سلام علیکم طبتم فادخلوہا خالدین۔ آپ نے فرمایا 120 لینا لگ جان گیاں جنت جان واسطے، 120 صفحہ بن جان گیاں جنت جان واسطے۔ مسلمانوں میرے سید البشر دا پروٹوکول تے ویکھو نا۔ آپ نے فرمایا
120 صفاں دے وچوں 80 صفاں میں اکیلے محمد دی امت دیاں ہونیاں نے 120 وچوں 80 صفاں اکیلے محمد مصطفیٰ دی امت دیاں ہونیاں نے اینو سید البشر کہندے جدی دنیا تے بھی سرداری ہے جدی حشر اندر بھی سرداری ہے اللہ اکبر کبیرہ آؤ مسلمانوں اللہ دی سب تو بڑی نعمت اللہ دا سب تو بڑا انعام اللہ پاک دا سب تو بڑا احسان سبحان اللہ سبحان اللہ آؤ مسلمانوں توجہ فرماؤ عید الفطر کیویں پڑھنی ہے کنیاں رکعتاں نے کی کرنا ہے کنے دسیا ہے بولو رسول پاک نے دسیا ہے وحی دی زبانوں دسیا ہے عید الاضحیٰ کیویں پڑھنی ہے کس مہینے پڑھنی ہے کس تاریخ نو پڑھنی ہے کنیاں رکعتاں پڑھنیاں نے کنیاں تکبیراں پڑھنیاں نے کنے دسیا بولو تے کل والی عید کیویں پڑھنی ہے مولوی صاحب نے دسیا ہے کتھے کیڑا نعرہ لانا ہے مولوی صاحب نے دسیا ہے کتھے کھڑونا ہے مولوی صاحب نے دسیا ہے اللہ دی قسم نبی پاک نے کچھ بھی نہیں دسیا نبی پاک نے کچھ بھی نہیں دسیا سب مولوی صاحب نے اپنی طرف سے بتایا کہ فلاں مسجد کے آگے یہ نعرہ لگے گا فلاں چوک میں یہ نعرہ لگے گا اور لوگوں مولوی کے غلام نہ بنو مصطفیٰ کے غلام بنو مصطفیٰ کے غلام بنو مصطفیٰ اینجنا پیار نال کول بیجو سر تے قرآن رکھ دے مولوی صاحب تینو اللہ دی قسم قرآن تیرے سر تے رکھے آئے جھوٹ نہ بولی صحیح دس اس عید دے بارے حضور دی تعلیم کی ہے ماں مر جائے گی جے بول جائے ادھر ادھر کھسکے گا چونکہ چنانچہ اس لیے گویا کہ لیکن دیکھو نا جمعے کو بھی تو عید کہا گیا ہے یہ بھی تو ایسا بھی تو کہا ہے نا حالات کے تقاضوں کے مطابق چلنا پڑتا ہے اس وقت بریانی بھی نہیں تھی اب تو ہم بریانی بھی کھاتے ہیں سجے کھبے نکلے گا حضور کی سنت کی طرف نہیں آئے گا آؤ میرے پاس آؤ انشاءاللہ اللہ کے فضل و کرم سے ہم نبی کی سنت کا پتہ بتائیں گے نبی پاک صلی اللہ علیہ وسلم کی حدیثیں سنائیں گے مسلمانوں توجہ فرماؤ ذرا اللہ اللہ کیوں بھی قربانی کر دے ہو کہ نہیں میرے ورگا ماڑا جا مولوی 70,000 دا بکرا تے میں بھی کر لینا فرمان کیندہ ہے بولو اور بولو اللہ کر کے مدینے مرو جا کے کدہ فرمان ہے میرے ورگا ماڑا جا بندہ 70,000 دا بکرا کر لیندہ ہے سلمان اعظم صاحب جیسے ماشاءاللہ میرے نال کئی تگڑے بکرے کر سکتے ہیں جڑا 70,000 دا بکرا کر سکتا ہے وہ 5,000 دیاں چنڈیاں ہی نہیں لا سکتا یار میرے نبی دا فرمان تے لے کے آ اللہ دی قسم اسی لوٹ پوٹ ہو جائیے اسی کیوں نہیں یہ کم کر دے تم سن لو ذرا سن لو قیامت تھی مدینے میں اس ماہ کی 12 کو قیامت تھی مدینے میں اس ماہ کی 12 کو ارے فاطمہ روتی تھی ہم خوشیاں مناتے ہیں حسنین تو روتے تھے ہم لڑیاں مچاتے ہیں نانا میرے ویرا انجنا کریا کر نبی پاک دا متوالا بن جا نبی پاک دا پروانہ بن جا ایک حضرات میں حدیث سناوا میرے پیارے آقا جناب محمد ایک دن نہ حضور وضو فرمان لگے ذرا ایک باری کھل کھل کے کہو سبحان اللہ لگتا گھنٹی وجن لگی ہے ہاں جی نہیں اڈی شدری وجدی کیوں بھائی حضور کی کرتے سن وضو صحابہ نے ویکھیا انہوں نے ہتھاں دیاں تلیاں تھلے کیتیاں دسو کدے واسطے بولو حضور کے وضو شریف کا پانی شریف لینے کے لیے جسے جتنا مل جاتا وہ چہرے پر بھی ملتا سینے پر بھی ملتا حضور نے فرمایا ایسا کیوں کرتے ہو یا رسول اللہ آپ کی محبت کی وجہ سے آپ کی محبت کی وجہ آپ نے فرمایا لو سنو یہ تہاڈا اپنا انداز میں جڑا انداز میں دساں میرا دسیا انداز کی ہے جیڑا میرے نال پیار کردا ہے تے سچا پیار کردا ہوے اونوں کی کرنا چاہیدا ہے فلیصدق الحدیث اونوں چاہیدا ہے جدوں گل کرے سچی گل کرے
ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦਾ ਹੈ ਜਦੋਂ ਗੱਲ ਕਰੇ ਇਹ ਜਦੋਂ ਦਾ ਨਾਮ ਮੁਰਾਦ ਆਇਆ ਨਾ ਸਾਡੀ ਕੌਮ ਨੇ ਸਮਝਿਆ ਵੀ ਝੂਠ ਵੀ ਜਾਇਜ਼ ਹੈ। ਬੈਠਾ ਡਸਕੇ ਹੁੰਦਾ ਦੱਸਣ ਦਾ ਮੈਂ ਤੇ ਸਿਆਲਕੋਟ ਗਿਆ, ਬੈਠਾ ਗੁਜਰਾਂ ਵਾਲੇ ਦੱਸਣ ਡਿਆ ਮੈਂ ਤੇ ਮੀਊ ਹਸਪਤਾਲ ਹੈ ਫੁੱਫੀ ਬਿਮਾਰ ਸੀ, ਝੂਠ ਬੋਲੀ। ਮੈਂ ਇੱਕ ਦਫਾ ਇੱਕ ਮਸਜਿਦ 'ਚ ਨਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਨਿਕਲਿਆ, ਇੱਕ ਬੰਦਾ ਵਜ਼ੂ ਕਰਕੇ ਤੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਵਾਸਤੇ ਅੰਦਰ ਪਿਆ ਜਾਵੇ ਤੇ ਕਾਲ ਆ ਗਈ, ਨੰਬਰ ਪਛਾਣ ਕੇ ਕਹਿੰਦਾ ਯਾਰ ਕਿਉਂ ਟੈਨਸ਼ਨ ਲੈ ਗਏ 10 ਨਹੀਂ 15 ਮਿੰਟਾਂ ਤੇਰੇ ਕੋਲ ਗੱਡੀ ਬਹਿ ਗਿਆ, ਮੈਂ ਗੱਡੀ 'ਚ ਆ ਚੱਲਿਆ ਛੋੜ ਦੇ ਝੂਠ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦਾ ਗੁਲਾਮ ਹੈ। ਅੱਜ ਵਾਦਾ ਕਰੋ ਝੂਠ ਨਹੀਂ ਬੋਲਣਾ, मोबाइल ते भी झूठ, रौला है झूठ, हाथ लहरा के कहो झूठ, सारे बोलो झूठ। दीन दे मामले च झूठ नहीं बोलना, दुनिया दे मामले च झूठ नहीं बोलना, रिश्तेदारियां दे मामले च झूठ नहीं बोलना, दुकानदारी अंदर झूठ नहीं बोलना, ऑफिस अंदर बैठ के झूठ नहीं बोलना। ये मेरे नबी दा फरमान है। और दूसरा आपने फरमाया फलीयुक्रिम ज़ैफ़ा, मेहमान की इज्जत करनी है, मेहमान की रिस्पेक्ट करनी है। और तीसरा नबी पाक ने फरमाया ला यूज़ी जा रहू, अपने पड़ोसी नूं दुख नहीं देना, अपने हमसाए नूं दुख नहीं देना, अपने पड़ोसी नूं दुख नहीं देना। अल्लाह अल्लाह अल्लाह। आखिर ते फरमाइश पूरी करके बात खत्म। आन लो ते शानो सोना, सारे जहानो सोना। जी दा ईमान मेरा नबी सारी कायनात तो सोना है, उच्ची कहो सुभान अल्लाह। आलो ते शानो सोना, सारे जहानो सोना। खालिद तो सुन ले आके, खालिद तो सुन ले आके, एक नगमा हुजूर दा, मौला दिखावे सबनू मदीना हुजूर दा, सब सोने नालों सोना। उम्मत दा आया वाली, उम्मत दा आया वाली, मोडे ते कमली काली, मोडे ते कमली काली। सब नबियां तो आला लोगो, वड्डे भरा वाला रौला ये, सब नबियां तो आला लोगो, है रुतबा हुजूर दा, सब नबियां तो आला लोगो, रुतबा हुजूर दा, मौला दिखा दे सबनू। आखिरी जुमला मेरा मशवरा है, लुडियां ना पाया कर, ना जश्न मनाया कर, लुडियां ना पाया कर, ना जश्न मनाया कर, वीरा अपनाया कर, वीरा अपनाया कर, तरीका हुजूर दा, वीरा अपनाया कर, तरीका हुजूर दा, मौला दिखा दे सबनू। इधर हदीसां खोली आओ, इधर हदीसां खोली आओ, सियासतां खोली आओ, सानू मनवाई आओ। असी ते सरकार दा नाम आ जाए चूचरा नहीं कर दे, सरकार दा नाम आ जाए चूचरा, चूचरा। हुण मौली साहब एवं सज्जो खब्बे दलील लै लैके सानू कायल करे, असी कोई एडे एडे अनपढ़ ते थोड़ा गया। अल्लाह दा फजलो करम है, साडी निस्बत नबी पाक दी हदीस नाल है, साडी निस्बत अल्लाह दे कुरान नाल है। हाँ मेरी दावत मेरा पैगाम है, सारी दुनिया की बात छोड़ो, मदीने वाले की बात मानो। किसकी बात मानो? कितनी किसकी बात मानो? नमाजा किनिया ने बोलो? 6 रोजे किन्ने ने? 30 31 ईदा किनिया ने? 3। अस्सलामु अलैकुम।